اوے آؤ نا پیاریو پیاریاں نال خیر خائی کریا کرو پیاریاں نال ہمدردی کریا کرو پیاریاں دے کم کیتے آ جایا کرو نے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا ان اللہ یقول یوم القیامت این المتحابون اکھا پیر جاندے کئی یار بیلیے ویلا اوکا جد جند دے بنیا ہوئے دعا کریا کر اللہ کسے پریشانی دے اندر مبتلا نہ کر دے وے دعا کریا کرو اللہ کسے مصیبتاں دے اندر مبتلا نہ فرما دے وے اوے آؤ نا پیاریو او بندے نے آندہ میں ایک دن پڑھ دارے آتے بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ واجب الاحترام سامعین حضرات ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالق کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات پیارے ساتھیو رب العالمین دا کتنا بڑا انعام ہے جس رب العالمین نے اول وقت دے اندر آ کے جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائی ہے میری دلی دعا ہے کہ اللہ پاک جتنے بھی تسی افراد اول وقت دے اندر اللہ دے گھر دے اندر آ کے بیٹھ گئے ہو اللہ تو انو بیت اللہ دے اندر جمعہ ادا کرن دی توفیق عطا فرمائے چاند کباتا ذرا سماعت فرما لو خطبہ جمعہ دے اندر آؤندے ہو پیار لے کے محبت لے کے اور جان لگیا کچھ سبق لے کے جایا کرو اور پورا ہفتہ جدو بندہ اس سبق نو یاد کرے گا نا پھر بندہ پریشان نہیں ہوئے گا غم زدہ نہیں ہوئے گا اللہ پاک انہاں باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے بیس کٹاؤ ہم بیس جس معاشرے تو اسی گزرے ہیں جو دنیاوی حالات اور خصوصاً پاکستان دے حالات جنہ تو ہر بندہ ہی واقف ہے پہلی جگہ تے کرو ہے غلط ہو گیا تو پہلا جتھے سی اوتھے کرو جنہ حالات تو اسی دو چار ہو رہے ہیں
ہر بندہ جاندا ہے مہنگائی دن ب دن بڑھتی جا رہی ہے، پٹرول آئے دن کتے کھلون دا نام نہیں لیندا، بڑھتا جا رہا ہے، اور جو اس وقت سیلابی صورتحال بن چکی ہے نا، ویسے تے تہاڈا فیصل آباد جیڑا نا اجے محفوظ ہے، بچے اللہ بچا کے ہی رکھے۔ اگر لاہور، گجرانوالا، وزیر آباد اینا علاقیاں وال نظر دوڑاؤ نا، مسلسل 5-6 دن تو بارشاں ہو رہی نے، اور سڑکاں، گلیاں، محلے ندی نالیاں دا منظر پیش کر رہی نے۔ آخر حالات اس نہج تے کیوں پہنچ چکے نے؟ حالات سدا ایک جیسے نہیں رہندے، حالات بدل دے رہندے نے، وقت ایک جیسا نہیں رہا کردا۔ جے امیری ہے تو نال غریبی بھی موجود ہے، جے صحت مند ہے تو بیماریاں بھی موجود نے، پھول نے تو نال کانٹے بھی موجود نے، جے موسم بہار ہے تو خزاں دا موسم بھی موجود ہے۔ رب العالمین نے جے آسانیاں پیدا فرمائیاں نے نا، اے دے نال نال پریشانیاں بھی نے، اے دے نال نال دکھ بھی نے، آزمائشاں بھی نے، مصیبتاں دا سامنا کرنا پیندا ہے۔ اور میرا دل کردا ہے اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر مصیبت دے وقت، پریشانی دے وقت، آزمائش دے وقت سانو کیڑے کیڑے اعمال کرنے چاہیے نے، کیڑے کیڑے کام ان حالات دے اندر کران گے تو عرش والا رب ان مصیبتاں نو ٹال کے تے اپنی رحمتاں دا نزول فرما دے گا۔ آؤ ذرا قرآن دے الفاظ سماعت فرما لو۔ سب تو پہلا جڑا کرنے والا کام ہے نا، ان مشکل کڑیاں دے اندر، ان حالات دے اندر ذرا پیغام خدا بندی سماعت فرما لو۔ اللہ ذوال جلال دا قرآن ہے، اللہ ذوال جلال فرما رہے نے، یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ آیت اللہ نے جو قرآن دے اندر نازل فرمائی ہے نا، اے دے تو ایک آیت چھاڑ کے اگلی جڑی آیا مبارکہ نا، او ذرا پہلا نوٹ فرما لو۔ اللہ ذوال جلال فرما رہے ہیں وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوال جلال فرما رہے نے، اے دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والو، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ
میں رب تانوں ہر انداز دے نال آزماواں گا میں تہاڈا مالک تانوں ہر طریقے دے نال آزماواں گا من الخوف رب کہہ رہے نے میں تانوں بھوکیاں رکھ کے بھی آزماواں گا اے کاروبار ختم ہو گیا ہے پہلا تے فراوانیاں نظر آ رہی نے کاروبار چل دے نظر آ رہے نے ان حالات اس نہج تے پہنچ چکے نے دو ڈنگ دی روٹی کمانوں میں بندہ پریشان نظر آ رہے آئے اللہ ذوالجلال فرما رہے نے میں بھوکیاں رکھ کے بھی آزماواں گا او من الخوف والجوع میں رب تانوں خوف دے نال آزماواں گا میں رب تانوں ڈرا ڈرا کے آزماواں گا من الخوف والجوع میں رب تانوں بھوکے رکھ کے بھی آزماواں گا وَنَقْسٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ میں رب تہاڈیاں جاناں دے اندر کمیاں کر کے بھی آزماواں گا تہاڈے جوان بیٹے تے بیٹیاں میں لے کے بھی آزماواں گا میں رب تہاڈے پھلاں دے اندر گھاٹا پا کے آزماواں گا ویکھ لو رب العالمین فرما رہے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ تے جیڑا ان حالات دے اندر صبر کردن صبر کرنے والے انو اللہ خوش خبریاں سنا رہے نے اور کس انداز نال اللہ ذوالجلال دے ذرات راضی ہو جانا ہے اللہ ذوالجلال فرما رہے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ رب العالمین فرما رہے نے جدو پریشانی آ جائے دکھ آ جائے مصیبت آ جانے اینا اوکھیاں کڑیاں ویلے اللہ دی مدد حاصل کریا کرو لوکاں دے کول بندہ جاندہ ہے ہاندہ یار میری مدد کری اور فلانے کول جاندہ ہے میری مدد کری ہاں جانا چاہیے ہے مدد کرنی بھی چاہیے دیئے لیکن سب تو پہلا ہے اپنے مالک دا دروازہ کھٹکھٹایا کرو نے اپنے رب کولو مدد منگیا کرو آمنوا استعینوا بالصبر والصلاۃ صبر دے نال تے نماز دے نال کی مانا جدو پریشانیاں آ جاندیاں نے کاروبار دے اندر گھاٹا پہ جایا کردا ہے جسم دے اندر بیماریاں سرایت کر جایا کردیاں نے بندہ پریشان نظر آ رہے آئے رب کہہ رہے نے نماز پڑھیا کرے نماز پڑھن دے نال میں رب تیریاں بیماریاں نو دور فرما دیواں گا نماز پڑھن دے نال میں رب تیرے کاروبار نو چلا دیواں گا نماز پڑھن دے نال میں رب تیریاں پریشانیاں تے مصیبتاں دور فرما دیواں گا آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین آؤ فیصلہ بادیو پتہ یہ چلدا ہے کہ رب العالمین فرما رہے ہیں کہ پریشانی آ جانا کوئی بڑی بات نہیں دکھ مصیبت آ جانیاں کوئی بڑی بات نہیں پر گل وے اپنے مالک دا دروازہ کھٹکھٹایا کرو اپنے مالک دے سامنے گڑ گڑان دے نظر آیا کرو
اپنے مالک دے سامنے گناہاں تو توبہ کر دے نظر آیا کرو اور اللہ دے سامنے نہ آ کے اپنی جبین نیاز رکھ دیا کرو اپنے مالک دے سامنے رو پیا کرو آکیا کر ساڑے کر منظور دعا مولا ساڑے کر منظور دعا مولا تیرے در تے ڈگے آ مولا نہیں تیرے باجو اینا دکھیاں دا کوئی اور سہارا یا مولا تے ساڑے عیباں دے کوئی حد نہیں اللہ ساڑے عیباں دے کوئی حد نہیں پر تیرے رحمت نالوں ود نہیں ہر ویلے ٹھاٹھائے مار دائے ہر ویلے ٹھاٹھائے مار دائے تیرے رحمت دا دریا مولا تو آس کسے دے توڑے نا تو در تو خالی موڑے نا تینو خالی ہاتھ پر تاندے نو آؤندی آپ حیا مولا ساڑے ہاتھانو خالی موڑی نا ساڑے ہاتھانو خالی موڑی نا ساڑے دل دی آس نو توڑی نا اسا ہور کسے در جانا نہیں اسا ہور کسے در جانا نہیں تیرے باجو کوئی ٹکانا نہیں تو آکے آسے خیر تھی نہ منگے پر میں تو منگدا نہ سنگے سانو ہور کسے دے لوڑ نہیں تیرے در کو یہ توڑ نہیں انج کر کے جدو بندہ اپنے مالک دے دروازے تے آ جاندا ہے اپنے مالک دے سامنے گڑ گڑان لگ جاندا ہے عرشہ تو پیارا جا پیغام آرے آئے اے میرے پیارے بندے سارے انو چھڑ کے تے میرے دروازے تے آگے آئے میں رب رب کا دا ہویا جے تیریاں چولیاں میں اپنی رحمت نل بھرپور نہ فرما دے میں اوے آؤ نا عائشہ مسجد دے اندر آ جانے والو مصیبتاں تے پریشانیاں بھیلے ثابتو پہلا کرنے والا جڑا کم میں اللہ ذوالجلال دے رضا تے راضی رہ جانا ہے نماز پڑھنی ہے تے نال صبر کرنا ہے اے دے بدلے دے اندر اللہ بیماریاں دور کر دین دینے اللہ مصیبتاں ٹال دین دینے اللہ دکھانو دور فرما دیا کر دینے آؤ اگے لے جا نمبر 2 پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہنے اینا مصیبتاں دے ویلے زیادہ تو زیادہ اپنے رب نو یاد کریا کرو زیادہ تو زیادہ ذکر اذکار کریا کرو زیادہ تو زیادہ اپنے رب دے نام دے نغمے علاپ دے نظر آیا کرو نے ویکھ لو رب دے بڑے ہی پیارے نبی نے
جنہ دا نام جناب یونس علیہ السلام ہے۔ جا رہے نے میں تفصیل دے اندر نہیں جانا چاہتا، سمندر دے اندر کشتے دے اندر بہ گئے اور جناب دریا دے اندر چلے گئے نے، سمندر دے مچھلی دے پیڑ دے اندر جناب یونس علیہ السلام چلے گئے نے، تے جناب یونس علیہ السلام نے ویکھے آئے اور ذرا غور کرے آجے، ایک رات دیاں تاریکیاں دا اندھیرا، ایک جناب مچھلی دے پیڑ دا اندھیرا، ایک پانی دیاں تیماں دا اندھیرا، ان اندھیریاں دے اندر جناب یونس علیہ السلام فرماندے نے میں مچھلی دے پیڑ دے اندر جا کے بھی اپنے کنی سنے آئے سمندر دیاں مخلوقاں رب دیاں تسبیحاں پیاں پڑھ دیاں نے، سمندر دیاں مخلوقاں رب دیاں تسبیحاں کرن ڈیاں نے۔ سانو تے ٹک ٹوک تو ویل نہیں نہ ملدا، سانو تے جناب ہاسے مزاق تو فرصت نہیں نہ ملیا کر دے۔ ویکھ لو جناب یونس علیہ السلام فرماندے نے یہ دے نالو وڈا لاک ڈاؤن کیڑا ہو سکتا ہے کہ جناب یونس علیہ السلام مچھلی دے پیڑ دے اندر چلے گیا نے، آندے نے پھر جدو میں مچھلی دے پیڑ دے اندر جا کے دریا سمندر دیاں مخلوقاں دی زبانہ تو منہ تو یہ جناب اللہ دیاں تسبیحات سنیاں نے، آندے نے مچھلی دے پیڑ دے اندر جا کے میں رب دیاں تسبیحاں شروع کر دیتیاں نے، اوتھے جا کے سجدے سجدے نے، مچھلی دے پیڑ دے اندر جاندے آئیں بندہ کیمہ بن جایا کر دائے۔ ویکھ لو جناب یونس علیہ السلام فرماندے نے پھر میں رب نو پکاریا، اپنے رب نو میں آوازاں ماریاں تے ذکر اذکار کرن ڈیانے، اپنے رب نو یاد کرن ڈیانے، لا الہ الا انت سبحانک، تسی بھی کہہ دیو وَظَنُّونَ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا ظَنَّ أَن لَّن يَقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ لَا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ۔ جناب یونس علیہ السلام بار بار پڑھ دے جا رہے ہیں لا الہ الا انت سبحانک لا الہ الا۔ رب نو وظیفہ بڑا ہی پیارا لگدا جے، سیلابی صورتحال دے اندر اے وظیفہ یاد کر لو تے پڑھ دے رویا کرو نے، اینا پریشانیاں دے دکھاں دے عالم دے اندر اینا مصیبتاں دیاں گھڑیاں دے اندر آ وظیفہ یاد کر لو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ جناب یونس علیہ السلام نے ایک دن پڑھیا، 2 دن پڑھیا، 10 دن، 20 دن، 30 دن، 40 دن جناب یونس علیہ السلام وظیفہ پڑھ دے رہنے۔ اللہ نو پھر ترس آیا، اللہ نے اپنے نبی نو مچھلی دے پیڑ چو باہر نکال دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔
جدو بندہ بیمار ہو جائے نا بیماری دے ایام دے اندر پیارے بھائی طارق صاحب ایک دوست نے نا گل سنائی ایک بندے نو نا دماغ دا کینسر ہو گیا اے لا علاج بیماریاں دا علاج نوٹ کر لو ڈاکٹرہ نے آکھیا گھر لے جاؤ 4 دینے دی شام کر لو اے تے اگلے سفر تے جان والا ہے کسے رب دے ولی نال ملاقات ہو گئی ہیں رب دا ولی آندا ہے میں پریشان ہو گیا خیریت ہے وے کی گل ہے کہنے لگا میں تے 4 دنوں دا مہمان ہے رب دا ولی کہنے لگا پریشانی دی لوڑ نہیں ہے رب نے کوئی بیماری ایسی بنائی نہیں ہے جیدہ رب نے علاج نہ بنایا ہوئے علاج میں 10 دن مائے کار توں لے شفا میرا رب دے دے وے گائے اللہ دا پیارا کہن لگا آپ وظیفہ پڑھ کے نا پانی تے دم کر کے پی لیا کر روزانہ اپنے جسم تے بھی پھونک مار لیا کرے لا الہ الا انت سبحانک لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین جادو اللہ دے پیارے نے وظیفہ بتلا دیتا ہے او بیمار کینسر دا میرے مریض بندہ کہنے لگا ہے پھر میں پڑھتا رہا جدے تے بنی ہوئے نا پتا تے انہوں ہی لگ دائے نال دے انہوں کیڑیاں خبرہ ہویا کر دیا نے بیماران دا تے سکے ویر پتا لے نہیں ہو جاندے اور جناب پیارے بڑے بڑے پیارے ساتھ چھڑ جایا کر دے جے بیمار بندے اندہ کون پرسان حال ہویا کر دائے اے اپنے پیارے کہن لگے نے اے دا پتہ لین میں گیا دینے پیسے اندہ مطالبہ کر دینا ہے انہیں کہنے دعائی جو کہ پیسے بھی کول کوئی نہیں ہے اکھاں پھیر جان دے کئی آر بیلی ہیں میرے قائد یزدانی شہید بھی تے کہہ گیا نے اکھاں پھیر جان دے کئی آر بیلی ہیں ویلا اوکاں جد جند تے بنیا ہوئے دعا کریا کر اللہ کسے پریشانی دے اندر مبتلا نہ کر دے وے دعا کریا کرو اللہ کسے مصیبتاں دے اندر مبتلا نہ فرما دے وے اوے آؤ نہ پیارے او بندے نے آندہ میں ایک دن پڑھ دارے آتے دلوں وظیفہ پڑھ دارے آئے 4 دن گزر دینے مہینہ گزر جاندائے 2 مہینے گزرے 3 مہینے دارسا گزر گیا آئے آندہ میں دوبارہ جا کے رپورٹا کروائیاں نے اللہ ذوالجلال دی قسم اس وظیفے دی برکت دینالے اللہ نے اس کینسر دے مریض نو شفا ماں عطا کر دیتیاں نے اسی آنے نہیں مولوی جی تسی وظیفہ پڑھ دے آجے تسی استخارہ کر دے آجے میں دعائی کھا سکنا میں میڈیسن استعمال کر لوانگا میں انجیکشن لگوا لوانگا پر میرے کو لیا وظیفے نہیں ہوں دے اوہ نانا پیارے وظیفے پڑھیا کرو اللہ بس یہ بتاتے پریشانیاں تو نجات عطا فرما دیں گے تے پڑھنے تے کسرت نال پڑھنا ہے بار بار پڑھنا ہے زیادہ تو زیادہ ہے وظیفہ کر دیا جانا ہے پہلی گلے وے مصیبتاں دے ویلے صبر کرنا تے نماز ادا کرنی ہے نمبر 2 ان مصیبتاں دے ویلے اپنے مال
مالک نو زیادہ تو زیادہ یاد کر دیا رہنا ہے، او دا ذکر اذکار زیادہ تو زیادہ کرنا ہے۔ اکیلے آجاوہ نمبر 3 اللہ ذوالجلال دے کولوں زیادہ تو زیادہ گڑ گڑا کے دعا کرنیاں نے، اوکھیاں کڑیاں ویلے اینا مصیبتاں تے پریشانیاں ویلے اپنے مالک دے کھیڑے پہ جایا کرو، اپنے مالک دے اگے رو پیا کرو۔ اللہ ذوالجلال اعلان کر رہنے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر علیہ السلام جے، جدو میرے بندے تو آٹے کولو آکے میرے بارے سوال کر دینے، اللہ دے نبی جی ساڑھا رب ساڑھے کنہ کو قریب، اے میرے پیارے پیغمبر علیہ السلام جے، انی فإنی قریب، اینا آن والے آنو بتلا دے وہ میں تے توڑے بالکل قریب آئے، دن میلے بلاؤ گے تے میں سن لوانگا، رات دیاں تاریکیاں میلے آوازاں مارو گے تے میں رب توڑیاں آوازاں نو سندا جاوانگا۔ رب کہہ رہنے بلان والا ہوئے تے صحیح، میرے دروازے تے آن والا ہوئے تے صحیح ہے۔ اور یار جدو ساری دنیا محوے آرام ہو جاندی ہے، جدو سارا جگ سون جاندہ ہے، تے کدی کلے اٹھ کے اپنے مالک دے سامنے آکے ویکھیا تے کرونے، اپنے مالک دا دروازہ کٹ کٹ آکے تے تکیا کرونے، رب تے پکار پکار کے کہہ رہنے، رب آوازاں دے دے کے کہہ رہنے، اوہ میرے کملے رملے بندے میں تیرے واسطے آبیخ لے پہلے آسمان تے آ جایا کرنا، میں پچھلی رات ویلے میں پہلے آسمان تے آ جایا کرنا، میں تے جے تو سدائر میں تے بد نصیب تیرے نالو بڑھ کے کیڑا ہو سکتا ہے۔ اوہ ساری رات نیٹ تے برباد کر دینے والو، رات دیاں تاریکیاں ویلے اپنے مالک دے سامنے کھڑے پہ جایا کرو، اپنے مالک دے اگے رو پیا کرو۔ روندے بندے اللہ نو بڑے پیارے لگ دے جے، روندے بندے انو ویکے عرش والا رب مسکرا پیا کر دائے۔ اوہ آؤ نا فیصلہ بادیو کدی نہ کدی موقع جے بن جائے، بلیاں ٹلیاں کر کے تے اکھاں گلیاں کر کے ایک وری اپنے رب نو بخاتے دیا کرو نے، اپنے مالک دے سامنے رو پیا کرو، اپنے مالک دے سامنے گڑ گڑا پیا کرو۔ اور میرا ایمان ہے اللہ ذوالجلال دے طرف پیغام آ جاندہ ہے، اوہ میرے پیارے بندے سارے انو ستیاں چھڑ کے میرے دروازے تے آکے کھلو گے آئے، میں رب رب کا دا ہویا ہے جے تیریاں ساریاں نہ مندہ جامائے، میں رب رب کا دا ہویا ہے جے تیریاں چولیاں اپنی رحمت نال بھرپور نہ فرما دے مائے۔ ویکھ لو ریاض الجنہ
ما بین بیتی و منبری جدو ریاض الجنہ دے اندر بندہ بیٹھا ہوں دا نا انج سامنے دروازے دے ہوتے اور لکھیا ہویا نظر آ رہا ہوئے گا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ اویخ لونا غور کر دے جایا جے کیسا منظر ہویا کر دائے جدو ریاض الجنہ دے اندر بندہ نماز ادا کر دائے نفل ادا کردہ نظر آ رہے آئے عرشاں والے گناہگار بڑے خطاکار بڑے سیاہکار بڑے پر تیری رحمت تو نا امید نہیں اللہ ریاض الجنہ دے اندر نماز آئے پڑھان دے توفیق عطا فرما دے عرشاں والے بیت اللہ دیاں حاضریاں نصیب فرما دے اور اے ریاض الجنہ دے اندر نا امام منقدر رحمت اللہ علیہ بیٹھے نے تے عجیبی منظر تک دینے قید پہ گیا مدینہ منورہ دے اندر بارشاں بند ہو گئی آنے بڑے آنے دعاواں کیتی آنے پر بارش نازل نہیں ہو رہی ہے ایک رب دا ولی ہے تے ماڑا جیا بندہ ہے تے غریب مزدور جیا بندہ تے ریاض الجنہ دے اندر بے کے تے دعا کر دائے عرشاں والے ربا تیرے اگے دعا کر رہے ہیں اے میرے اللہ تیرے اگے التجا کرن دے آمائے اپنی رحمت دامی پا دے اے میرے اللہ تیرے محبوب پیغمبر علیہ السلام نے ایسے ریاض الجنہ دے اندر ممبر تے کھلوتے ہیں دعا ماں کے تیاں نے آن والا پروانہ آیا نے آقا علیہ السلام جمعہ پڑھان دیا نے اور جمعہ دے دوران ایک پروانہ کھلو گیا ہے اللہ دے نبی جی رب کو لو دعا کرو اللہ رحمت دمی پا دے وے پیارے پیغمبر علیہ السلام نے ممبر تے کھلوتے ہیں اپنے ہاتھ آسمان وال چک لینے ممبر تے کھلوتے ہیں آسمان والے نل کال ملا لئیے اللہم اسکے بعدک و بوائم وانشر رحمتک واحی بلدک المیت عرشاں والے ربا اپنی رحمت دامی پا دے صحابہ فرماندے نے اجے محبوب ممبر تو نیچے نہیں اترے اللہ نے رحمت دامی پانا شروع کر دیتا ہے جمعہ سارا دن جمعے والا بارش ہوندے رہی ہے ہفتہ بھی بارش اتوار سوموار منگل بھی بارش اور بدھ جمعہ اگلا جمعہ آ گیا آقا علیہ السلام جمعہ پڑھان اوہی پروانہ نہ پھر اٹھ کے کھلو گیا کہاں لگا اللہ دے نبی جیے ہون رب کو لو دعا کر دے اب تیری ہو گئی ہے ہون تے ٹوئے ٹپے سارے بھر گئے نے ہون تے گلیاں بازاراں تے لنگن و راہ نہیں لبدا پیا آقا جی رب نو آکو بس کر دے وے پیارے پیغمبر علیہ السلام آج بھی ممبر تے کھلوتے نے تے دعا کر رہے نے انج دا انگل دا اشارہ اس بدل ول کر دینے پہ پیارے پیغمبر علیہ السلام دعا کر رہے اللہم حوالینا ولا علینا عرشاں والے رب آئے اینا بدلانو در لے جائے جتھے بارشاں دی لوڑے اوہ فیصل آبادیو صحابہ فرمان دینے جدر آمینہ دے لال دی انگل جا رہی ہے بدل ادھر نو جا رہے
سبحان اللہ سبحان اللہ۔ آقا علیہ الصلوۃ والسلام اجے ممبر تو نیچے اترے نہیں ہے تے آسمان صاف ہو گیا ہے، انج پیا لگدا کہ جویں بارش دا نام و نشانی کوئی نہیں ہے۔ اے رب دا ولی کہہ رہا ہے عرش والے یا رب اے سے ریاض الجنہ دے اندر تیرے محبوب نے دعا کیتیاں نے تے قبول فرما لیاں نے۔ اللہ سونے میں تیرے محبوب دا امتی تے ہے منا عرشاں والے اپنی رحمت دا می پا دے تے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ بیغرانے اجے بندہ اٹھ کے گھر وال گیا نہیں ہے تے اللہ نے رحمت دا می پا دیتا ہے۔ جدو گھر چلا جاندہ ہے امام محمد بن منقدر رحمت اللہ علیہ اے دے پیچھے چلے گیا نے، اے دے گھر چلے گیا نے، کہاں لگے ہوئے اللہ والے نام ریاض الجنہ دے اندر بے کے تو دعا کر دریا کرے میں تینوں پیسے دے دیا کرانگا، تیرے کر دے اخراجات میں پورے کر درمانگا۔ تے اے رب دا ولی کہاں لگا امام جی تو انو کنے دسے ہے اللہ میریاں دعاواں قبول کر لیندے نے، میں تے گناہگار جیا بندہ میں۔ امام صاحب کہاں لگے ہوئے اللہ والے میں ویکھ لیا سارا منظر کسے نے کیا کوئی انداز نال دعا ماں کہتیاں نے، کسے نے کسے انداز نال دعا ماں کہتیاں نے۔ آج تو دعا کیتی ہے تے اللہ نے تیری دعا نال رحمت دمی پا دیتا ہے۔ فیصل آبادیو اپنے رب نال یاری لگا لونا ہے، رب نال یاری ہووے تے یار یار دی کنڈ نہیں جے لگن دیندا ہے، یار اپنے یار دا وفادار ہویا کردا ہے، اپنے یار نال پیار کریا کردا ہے۔ یار یہ رب نال ہووے آقا علیہ السلام فرماندے نے رب دا یار رب نو قسم دے کے کو گل کہہ دے وے اللہ اپنے یار دیاں قسم دیاں لاجاں رکھ لیا کر دینے۔ اس انداز نالے اپنے مالک دا دروازہ کٹایا کر، در کھلائی اللہ مالک دا، در کھلائی اللہ مالک دا، چل اپنا درد سنا چل کے، در کھلائی اللہ مالک دا، چل اپنا درد سنا چل کے، او سندا کل فریادانو تمہیں اپنی عرض سنا چل کے۔ آویخ لبونا ہے او سب دا پالن آرا آئے، او سب دا پالن ہارا آئے، او دے در دینت گزارا آئے، او دا منگتا عالم سارا آئے، تمہیں دامن جل پلا جل کے۔ ایسا انداز دے نال اپنے مالک دے سامنے گڑ گڑایا کرو، اپنے مالک دے اگے رو پیا کرو، اپنے مالک دے سامنے دعا کریا کرو۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ عرض کر رہی آنے اللہ دے نبی جی میں دعا کرنی ہوئے تے طریقہ بدلا دے ہو۔ آقا علیہ السلام فرمان دینے ام سلمہ دعا شروع کرن تو پہلا 10 وری الحمدللہ پڑھیا کرے، 10
10 واری اللہ اکبر پڑھیا کر 10 واری سبحان اللہ پڑھیا کر جڑا بندہ اے دعا کرن تو پہلا پڑھدا ہے رب والو پیغام آ جاندا ہے اوے میرے بندے دس نہ تیری رضا کیڑی ہے اے میرے بندے بتا تیری رضا کیا ہے ویکھ لو پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے جدو بندہ دعا کردا ہے نا الحمدللہ رب العالمین سورہ فاتحہ پڑھنی ہے سورہ فاتحہ پڑھن دے بعد درود شریف پڑھن تو پہلا نا رب دی تسبیحات پڑھیا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر بھی پڑھیا کرو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء تے پڑھیا کرو اللہ لا الہ الا هو الحی القیوم پڑھیا کرو وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ رب دیاں تسبیحاں کر کے نا پھر پڑھنا اللہم صلی علی محمد درود شریف پڑھ کے پھر اپنے گناہاں تو توبہ کریا کرو تے پھر اپنے حاجات اپنے مالک دے سامنے رکھ دیا کرو میرا ایمان ایسا انداز دے نال جدو بندہ دعا کر دائے اللہ دعا ماں قبول فرما لیندے نے اللہ ذوالجلال رحمت دامی پا دیندے نے اللہ ذوالجلال بہار لگا دیا کر دینے اوے آؤ نا پریشانی مصیبت آ جاتے صبر کرنا ہے نماز پڑھنی ہے نمبر 2 ذکر اذکار کرنا ہے نمبر 3 اپنے مالک دے کولو دعا کرنی آنے تے تھوڑا جے ہور اگے لے جاواں جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت فرما رہے پریشانی کسے تے بن جائے تے اپنے مسلمان بھائی دی مدد کرنی ہے اپنے پراواں دا خیال رکھنا ہے اپنی ماڑیاں بہناں دا دھیان کرنا ہے اپنے محلے والیاں دا خیال کرنا ہے اپنے رشتہ دار عزیز و اقارب دا خیال کرنا ہے اور قرآن اعلان کر رہے ہیں اللہ فرمان دینے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض بعضهم اولیاء بعض اللہ ذوالجلال فرما رہے ہیں مومن مرد مومن عورتیں ایک دوجے دے خیر خواہ ہویا کر دینے ایک دوجے دے ہمدرد ہویا کر دینے ایک دوجے نال تعاون کرنے والے ہویا کر دینے اے نہیں جناب میرا کاروبار چل گیا ہے میرا برا او بیمار ہے تے میں پتہ لین میں نہیں جا سکتا نانا پیارے ہو سوچیا کرنا ہے میرے کرتے اے سی چلتا نظر آ رہا ہے پتہ نہیں میرے ماڑے پرا دے کر خالی پکھے دا
انتظام بھی ہے وے کہ نہیں ہے؟ میں تے روزانہ جناب اے سی والے کمرے دے اندر سو رہا میں، زندگی گزار رہا میں، میری غریب بہن دے کر پتہ نہیں ہے حالات کیسے جا رہے ہونگے۔ جیڑے مومن مرد تے مومن عورتاں ایک دوجے دے خیر خواہ بن جایا کر دینے، ایک دوجے نال ان پریشانیاں ویلے تعاون کریا کر دینے۔ یہ انداز رب نو ان پیارا لگدا ہے۔ اللہ دی قسم ہے اگر ایک کیڑی بھی خیر خائی کرے تے اللہ او دا بھی قرآن بنا دیندا ہے۔ انسان خیر خائی کرے نا تے بڑی گل ہے، جے جانور کرے نا تے اللہ نو یہ انداز اینا پیارا لگدا ہے، رب نے او دا بھی قرآن بنا دیتا ہے۔ تسی آکھے کہ او دا بھی قرآن ہے۔ جناب سلیمان علیہ السلام جا رہے نے لشکر لاؤ لشکر نالے، ایک کیڑیاں دا علاقہ کیڑیاں دی آبادی آئی ہے تے جیڑی اینا دی حاکم سردار ہے، یہ جناب انداز کتنا پیارا اختیار کر رہی ہے۔ اللہ نے قرآن بنایا، یا ایوہ النمل ادخلوا مساکنکم، پھر کہہ دیو یا ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون۔ کیڑی کہاں لگی نہیں میریو سہیلیو، سلیمان دا لشکر آ رہے آئے، اپنی اپنی بلان دے اندر چلیاں جاؤ۔ سلیمان دا لشکر آ رہے ہے تو انو کتے مید کے نہ چلا جائے، لا یشعرون دیو نانو پتہ بھی نہیں جے لگنا ہے کتھے ہوندہ ساڑھے ورگاؤں دا سیلاب آ رہے ہے، پتہ چل گیا ہے انڈیا نے پانی چھڑ دیتا ہے، سیلاب قریب آ رہے ہے۔ میں اپنے بیوی بچیاں نو سامان جلے کے میں کو ٹکانے لگ جاواں، پنڈ والے انو تے انجی غرق ہو جانا چاہید ہے، میرے برامانو تے انجی تباہ ہو جانا چاہید ہے۔ معاذ اللہ ساڑھا خیر خائدہ انداز ہے وے تے کیڑیاں دی اپنی اپنی کھڈاں دے اندر چلیاں جاؤ۔ سلیمان دا لشکر آ رہا تو انو کتے مید کے نہ چلا جائے تے سلیمان نبی دے کنی آواز پہ گئی ہے تے ہس پہ حسن دا تذکرہ قرآن کردہ جے فتبسم ضاحکا من قولہا فتبسم ضاحکا من قولہا وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ سلیمان نبی نا ہس پہ حاجی یوسف سلیمان نبی نے نا کیڑی نو اپنے ہاتھ تے رکھ لیا، کہنے لگے کیڑیے اینی خیر خائی کرن ڈائی ہیں میرے کولو مانگ لے۔ کیڑی آندھی سلیمان نبی تو آڈے کولو کی منگنا ہے، تُسی تے اپنے رب کولو آپ منگ دے ہو، کہنے لگے نہیں کو توفہ منگ لے۔ کیڑی آندھی ہے جدے نہیں چاندے جے 4 دانے رزق دے ودا دے تے 4 دن میری زندگی دے ودا دے۔ سلیمان آندے نے کیڑیے
کنج دیاں گلاں کرن ڈئی ہیں رزق دے دانے تے میں اپنے نہیں ودا سکدا تیرے کے میں ودا مانگا میں تے ایک سیکنڈ اپنی عمر دا نہیں ودا سکدا تیرے 4 دن کے میں ودا مانگا تے کیڑی آندی ہے سلیمان نبی جی پھر میں او دے کولو منگنی آئے جیڑا ہر ویلے دیندا ہے تے ہر شے دیندا ہے ہر ویلے سانو منگن دا ول نہیں آیا سانو رب نو منان دا ول تے طریقہ کار نہیں آیا ہے رب تے آپ آوازاں دے دے کے کہہ رہے نے میرے بندے ہو میں تے تواڈے نال پیاری بڑا کرنا میں لوگ آندے نے 17 ماما نالوں زیادہ رب پیار کر دینے میں نہ 70 ماما تے کتے رہ گئیاں سارا جگ ماما بن جائے یہ نہ پیار سارا جگ ماما بن کے نہیں کر دیا ہے جنہ عرش والا رب اپنے بندے نل پیار کر دائے رب ویندے نے میرا بندہ کی کر دائے اوے آؤ نا پیارے ہو پیارے نل خیر خائی کریا کرو پیارے نل ہمدردی کریا کرو پیارے دے کم کیتے آ جایا کرو نے جگان دے پیر علیہ السلام فرماندے نے قیامت دا دن ہوئے گا ان اللہ یقول یوم القیامت این المتحابون رب کہن گے دنیا دے اندر آپس وچ پیار کرنے والے کتھے نے ساڈا پیار زبانی کلامی ہوندا ہے دلوں پیار نہیں دوجیاں نال کر دے جیڑے دلوں کر دے نے نا قیامت والے دن رب کہن گے کتھے نے میں رب انہاں نو جنت دا حقدار بنا دینا وا گل مکا دئیے یاد آئی گل حضرت فاروق اعظم کہہ دیو رضی اللہ تعالی گل مصیبت ویلے خیر خائی دی ہو رہی ہے نا کہ ایک اے بھی ہے کہ مصیبت دیاں کڑیاں ویلے جنہ دے مکان روڑ گیا نے سیلاب آ گیا ہے اور جناب کاروبار ختم ہو گیا ہے انہاں نال تعاون کرنا ہے ویکھنا ہے انہاں دے گھر کھان لئی بھی کچھ ہے وے کہ نہیں ساڑھے گجراں والے دکاناں روڑ گئیاں دکاناں دے اندر لکھاں کروڑاں دا سامان ہے تاجر جڑے گھروں بے کار ہو گئے دکاناں تو بے دکان ہو گئے اللہ انہاں دیاں حفاظتاں فرمائے اللہ اپنیاں رحمتاں فرما دے وے حضرت فاروق اعظم کہہ لگے کوئی ایسی نیکی کر جاواں جیڑی رب نو پسند آ جائے تے اللہ جنت دا حقدار بنا دے وے گا حالہ او عمر نے جنہاں نو آقا علیہ السلام نے 17 واری جنت دیاں خوشخبریاں دے دیتیاں نے سوچی پہ گیا پھر خیال آیا او مدینے دے اینڈ تے نا ایک غریبنی جی عورت ہے ناؤ دا خامہ دے تی پتر بھی کوئی نہیں کتھوں کھاندی پیندی ہوئے گی اگلا دن آیا فجر پڑھ کے جا بی بی دا دروازہ کھٹکھٹایا ماں نے دروازہ کھولیا ماں کہنے لگی میری قسمت دے کیا کہنے میرے دروازے تے آج او عمر آیا جنہوں محبوب نے رب کولو مانگ مانگ کے لے آیا تے پتر عمر خیر نہ لایا ہے کہنے لگے اماں جی میں تو انو کھانا کھلا دیا کڑا پانی دا بھر دیا کر دیا صفائیاں کر دیا ماں کہنے لگے پتر عمر گل تے بڑی چنگی ہے عمل تے بڑا پیارا ہے تیرے نالو پہلا یہ نیکیاں کرنا والا کر کے چلا گیا ہے آجے نیکی اصل دے اندر ہے اسی تے جے راشن دا پیکٹ کسے نو دینا ہوئے نا تے سیلفیاں پہلو لینے آ ویڈیو پہلا بنا کے فیس بک تے چاڑنے آ اور کملے ہو دیو لیکن اے بھی گل یاد رکھو غریب دی بھی عزت نفس ہے وے
اے دے نالو نہ دو تے 1000 درجے بہتر ہے جے میڈیا تے نیلام کرنا ہے۔ ماں کہنے لگی پتر عمر اے نیکیاں کرنے والا کر کے چلا گیا ہے۔ عمر حیران رہ گیا میرے نالو پہلا۔ اگلا دن آیا فجر پڑھن تو پہلا جا دروازہ کٹ کٹ آیا۔ ماں کہنے لگی پتر آج بھی یہ عمل کرنے والا کر کے چلا گیا ہے۔ تیسرا دن آ گیا ہے، ادھی کو رات دا ویلا ہویا ہے۔ عمر ماں دے دروازے وال جا رہے نے، اجے دروازے تے پہنچ دینے ایک اللہ والے نے منہ سر لکایا لپیٹے آئے، ماں دے کروں نکلن ڈینے تے عمر بازو تو پکڑ لیں دینے، ہاتھ تو پکڑ لیں دینے۔ اوہ نیکیاں کرنے والے جاندے اپنا چہرہ تے ذرا وخاندہ جانا ہے۔ چہرے تو کپڑا ہٹایا تے وقت امیر المومنین سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا چہرہ نظر آیا ہے۔ اوہ آئیتے وجہ جدن پیارے ابو بکر صدیق دنیا تو گیانے تے یتیم بچے تے بچیاں رون لگ جاندے نے۔ عمر کہنے لگے بچیو تو انو تے نہ دی عظمت دا جے پتہ ہی نہیں ہے کیوں رون لگ گیا جے۔ بچے آندے نے چاچو عمر جی روئے کیوں نہ سو وقت حکمران چلے گیا نے، ابو بکر صدیق ٹر گئے نے، آج دے بعد سانو بکریاں دا دودھ چوکے کون پلائے گا، اینا دے جان دے بعد سانو کھانا یتیمانو کون کھلایا کرے گا۔ اللہ ذوالجلال فرما رہے نے والمؤمنون والمؤمنات بعضهم اولیاء بعض، مومن مرد مومن عورتیں ایک دوجے دے خیر خواہ ہویا کر دینے تے اینا مومن مردوں تے عورتوں دے بارے اللہ اعلان کر رہے نے، اللہ وعدہ کرن دینے وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبتا فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم۔ اینا خیر خی کرنے والے آماستے اللہ جنت وعدے کرن ڈیانے، او جنت جدے وچ ہمیشہ جوانی جدے وچ مچھلی دے پہلی مہمانی جدے وچ عیشاں تے خوشیاں سروران جدے وچ انوکھیاں مٹھیاں کھجوراں جدے وچ پھل میوے لکھاں ہزاراں جدے وچ جارین دودھ دیاں نہراں جدے وچ خدمت لئیے خادم ہزاراں جدے وچ لکھائیں موجاں بہاراں او جنت جدے وچ زمردی زمیناں تے وچھیاں سبز رنگ کلینا تے ریشم دے تکیے لگے نے کو عیش و عشرت دے دریا وگے نے۔ مصیبت آ جائے تے صبر کرنا ہے، پھر نماز پڑھنی ہے، پھر رب دا ذکر کرنا ہے، پھر دعا کرنی ہے تے جے رب موقع دے دے وے نا جنہ تے مصیبت آ گئی ہے انہ دا مزاق نہیں اڑانا، تماشا کھلو کے نہیں ویکھنا،
انہاں دا معاون تے مددگار بن جانا ہے۔ جدو اسی اے عمل کرانگے اللہ انہاں نال وعدے جنت دے کرن ڈینے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ تمام دوست و حباب بھائی اللہ دے گھر دے نال بھرپور تعاون فرمایا کرو۔ ظاہر بات اس گئے گزرے دور دے اندر جیڑا رب دے گھراں نال پیار کردا ہے نا، بڑا ہی اودا رب نال پیار ہے۔ رب او دے نال محبت دا اظہار فرما رہے نے کہ ایڈے مہنگائی دے دور دے اندر بھی رباں دے نے تو میرے گھر نال تعاون کرن دے آئے، جا میں رب تیری زندگی دے اندر بہار پیدا فرما دینا وا۔ اس واسطے زیادہ تو زیادہ اللہ دے گھر نال تعاون فرمایا کرو۔ اللہ تواڈے سارے دے کاروبار مال جان رزق دے اندر اپنی رحمت دے نال برکت پیدا فرمائے۔ بیماراں واسطے دوست و حباب نے فرمایا ہے بیماراں واسطے دعا فرماؤ، خصوصاً محترم جناب حاجی عطا الرحمان پنجابی صاحب انہاں واسطے دعا فرماؤ اللہ انہاں نو صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے اور تا دیر انہاں دا سایہ ساڑے سراں تے قائم اور دائم رکھے۔ اللہ پاک تواڈے سارے آنو اپنی رحمت دے نال جیڑے بھی بیمار نے شفائے کاملہ عاجلہ نصیب فرمائے۔ جو ساڑے پیارے دنیا تو چلے گئے نے انہاں واسطے دعا فرماؤ اللہ کروڑ کروڑ جنت الفردوس اعلیٰ مقام نصیب فرمائے۔ ساڑے بڑے پیارے حاجی شاہ صاحب فرنیچر والے کہہ رہے ہیں کہ 10 اگست نو امید ہے میں انشاءاللہ عمرے دی سعادت واسطے جا رہے ہیں۔ دعا فرماؤ اللہ انہاں واسطے آسانیاں پیدا فرمائے، اللہ آنا جانا قبول فرمائے، اللہ کاروبار دے اندر برکت دا نزول فرمائے۔ زیادہ تو زیادہ ساڑھے واسطے بھی دعا فرمایا جے، اینا سارے دعا واسطے بھی اللہ سب نو اپنے گھر دیاں حاضریاں نصیب فرمائے۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک له ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔